بسم الله الرحمن الرحيم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون وقال النبي صلى الله عليه وسلم إن الشيطان يجري من ابن آدم مجرى الدم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم يا رب تیرے کرم کا در فیض باز ہے بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے بے چارگی کے وقت کا بے چارگی کے وقت کا بس تو ہی ساڈے رب جی بس تو ہی چارہ ساز ہے بندہ نیاز مند ہے پر تو بے نیاز ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل
خاتم الرسل جناب محمد رسول اللہ، سب کہہ دیں صلی اللہ ہو، با آواز بلند کہیں صلی اللہ ہو علیہ و آلہ و اصحابہ و صحبہ وسلم واسطے، ذی وقار معزز دوستو بزرگو بھائیو، اور جتھو تک مجھ نا چیز عدنا جے طالب علم دی اللہ تو دے رسول والی بات، قرآن و حدیث والی بات پہنچ رہی ہے سماعت فرمانے والے معززات مقرمات اسلامی روحانی ماؤ اور بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک ساڈا اے اج دا سبق دا سلسلہ اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اسی 8 دنوں دے بعد اللہ دے گھر دے اندر آ کر کے جو قرآن و حدیث دے وچوں جو مسائل پڑھنے آخذ کرنے ہیں، اللہ تعالیٰ سانو سب تو پہلے اپنا عقیدہ، پھر عمل، پھر اخلاق، پھر معاملات، ایدے مطابق چار چیزاں اللہ بنانے دی توفیق عطا فرمائے۔ کیوں انسان دی وابستگی دینی معاملات دی ان چار چیزاں دے نال، سب تو پہلے عقیدہ، پھر اودا عمل، پھر تیسری بات اودا اخلاق، چوتھی بات اودے معاملات۔ یہ چار چیزاں اگر بندے دیاں ٹھیک ہو گیاں تے بندہ ٹھیک ہے، اگر چاراں چیزاں دے اندر ایک چیز دے اندر بھی نقص ہے تے بندے دا کتھے نہ کتھے نقص ہے، بندے دے اندر اونوں اپنے نقص نوں دور کرنا چاہیدا ہے۔ اسیں جو چیز اج بات مکمل کرنی ہے وہ اے ہے کہ اپنے دشمن کو پہچانے۔ ساڈا دشمن کون ہے؟ شیطان لعین۔ کون دشمن ہے؟ شیطان لعین۔ یہ اج دا دشمن نہیں ساڈا، بلکہ اے روز اول تو جدو اللہ نے انسان نو اشرف المخلوقات بنایا، اے اس دن تو حسد دی اگ دے اندر، اے کینے دی بغض دی اگ دے اندر کہ مینوں مقام نہ ملیا، حضرت انسان نو اے مقام مل گیا اشرف المخلوقات والا، اس مخالفت دی اندر اے دے مقام تو اے دے عہدے تو انسان دے تو اے دا دشمن بن گیا، اور پھر اے ایسا دشمن ہے جدی ساڈے نال دشمنی اعلانیاں وی ہے تے خفیہ وی ہے، اعلانیاں وی تے خفیہ، ہر طرح دی دشمنی۔ اللہ دا قرآن بولیا، مالک الملک نے فرمایا، سورت بنی اسرائیل، سورت دا کی نام ہے؟ بنی اسرائیل۔ مالک الملک نے فرمایا، قال ارأیتک ھذا الذی کرمت علی لئن اخرتنی الی یوم القیامہ لأحتنکن ذریته۔ مالک الملک نے فرمایا، انہیں اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر وعدے معاہدے کیتے نا، جدو انہوں اللہ تے دربار دے وچوں دتکاریا گیا، یہ کہندا کہ نا اللہ تو مینوں اپنے دربار دے وچوں ملعون کر کے نکال دیتا ہے، ہن میں تیری اس اشرف المخلوقات مخلوق دے اندروں، تیری انسانیت دے وچوں، تیرے بندیاں دے وچوں انہاں دی اولاد نوں میں کھلا دشمنی دا چیلنج کرنا، اے ہن مینوں بچ کر کے میری دشمنی تو وکھان۔ اللہ اللہ اللہ۔ دوسری بات کہ انہیں دشمنی دا اعلان تے کر دیتا، انہیں اللہ دے حضور اپنی دشمنی للکار دیتی، مینوں تھین تہانوں اپنا دشمن بنا دیتا، ہن اے دے تو بچن واسطے وی اے دی جڑی اے دشمنی ہے، اے دے تو بچن واسطے وی سانوں کچھ کرنا چاہیدا ہے نا، ہن ساڈی ذمہ داری اگے آندی ہے نا۔ اللہ اللہ اللہ۔ مالک الملک نے اپنے انبیاء کرام نو مبعوث فرما کر کے، کتاباں نو، صحیفیاں نو، وحیاں نو نازل فرما کر کے، مالک الملک نے ہر نبی دے راستے، ہر رسول دے راستے، ہر دین دا راستہ دسن والے دے تھرو اللہ تبارک و تعالی نے اے دی دشمنی نو اجاگر فرمایا، اے دی دشمنی نو اجاگر فرمایا، مالک الملک دا اعلان ہویا سورت فاطر، اللہ تبارک و تعالی نے فرمایا، ان الشیطان لکم عدو فاتخذوا عدوا، یاد رکھ لو شیطان لعین تہاڈا دشمن ہے،
سے واضح دشمنی فتاخذوہو عدوا انو اپنا دشمن سمجھو انو اپنا دشمن اللہ دا اعلان ہے میری بات نہیں اللہ فرماتے ہیں اینو اپنا دشمن خیال کرو ہاں اگر خیال نہ کیتا نا تے پھر اینجو اللہ تبارک و تعالی فرماتے ہیں یا بنی سورۃ الاعراف دے اندر فرمایا یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنہ مالک الملک فرماندے نے اے بنی آدم اے بھولی انسانیت ہاں اصل ترجمہ ہے بنے گا نا لا یفتننکم الشیطان کتے شیطان لئین تو ہم فتنے دی اندر مبتلا نہ کر دے اللہ فرماندے نے شیطان لئین تو انو کسے فتنے دے اندر مبتلا نہ کر دے پھر فرمایا کہ کما میں نو تینو ایک گل یاد کروائی کما اخرجا جس طریقے دے نال نکالیا انہیں نکلوایا ابویکم میرے اور تہاڈے باپ آدم علیہ السلام نو جنت دے اندروں نکلوا دیتا اللہ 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 شیطان دے نال کیونکہ شیطان تو کیوں بچنا ہے یہ ایسا دشمن ہے جیڑا ساڈے سامنے نہیں آندا جیڑا ساڈے سامنے نہیں آندا ہمیشہ اس دشمن تو بندے نو زیادہ خطرہ ہویا کردا جیڑا بندے دے سامنے نہیں آیا کردا چھپ چھپا کے وار کرنے والا اللہ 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 مالک الملک نے انہاں چیزاں تو بعد گل نو ذرا مختصر کریے وقت ذرا اپنے آخر دی طرف جانا چاہندا ہے نا پھر اے شیطان ہے ساڈا دشمن ہے اینو ہر حالت دے اندر اسی اپنا دشمن خیال کرنا ہے اپنے ذہن دے اندر اس بات نو پکیا کر لینا ہے اللہ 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 اے دے متعلق چند چیزاں میں دسنا انشاءاللہ انہاں دے اوتے غور کرنا ہے انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اسی اس دشمن دا پیچھا ضرور کر لانگے اگر انہاں چیزاں تے عمل کران گے نا اے دا پیچھا کر لانگے انو دشمن پہچان لانگے سب تو پہلی بات میرے نبی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جناب محمد الرسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ایسا دشمن ہے جیڑا بندے دا پیچھا نہیں چھڑدا بندے دا پیچھا نہیں چھڑدا آپ نے فرمایا ان الشیطان بے شک جیڑا شیطان ہے شیطان یجری من ابن آدم انسان دے اندر چلدا ہے خون دے اندر مجرد دمی جس طریقے دے نال خون بندے دے اندر گردش کردا ہے شیطان انسان بھی اسی طرح انسان دے اندر گردش کر دے بندے نو غلط معاملات دی طرف لے کر کے جانا ماڑی جی بات تے غلط طریقے دے نال بندے نو ہور طریقے دے نال لے آنا اللہ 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 گل نو مختصر کریے اگلی بات اے ایسا دشمن ہے جنوں اسی دیکھ نہیں سکدے مگر اے سانو دیکھ سکدا ہے نا اللہ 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 اگلی بات کرتے جائیے نا اے ایسا دشمن ہے اے ساڈی دشمنی دے اندر ساڈے مقابلے دے اندر ہما وقت اپنے لشکر اپنے معاملات اپنے نال دے لوگاں نو تیار کر کے رکھدا ہے ہر وقت اپنے لشکر تیاری دے اندر اسی کدی اپنے آپ نو ایدی تیاری اندر رکھیا ہے نہیں رکھیا ہن اسی ایدے خلاف تیاری کرنی ہے انشاءاللہ کیونکہ اے جو اپنے آپ نو ہر وقت لشکراں دے نال ہر وقت اپنے چیلے چمچیاں دے نال چیلے چپٹیاں دے نال اے ہر وقت انساناں نو گمراہ کرن دے اندر مصروف ہے ہر وقت ایدی ہر وقت کوشش ہے کہ کتھے میں انساناں نو جنت دے وچوں نکال کے اپنے نال جہنم دا ایندھن بنا اللہ معاف فرمائے اسی یہ دے تو کیوں بچنا ہے کیونکہ اللہ تعالیٰ نے فرمایا نا وَقَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍ عَدُوًا شَيَاطِينَ الْإِنْسِ وَالْجِنِّ مالک الملک نے فرمایا کہ اے جڑا شیطان ہے نا شیطان اے ہر نبی دے امتیاں دے خلاف اپنے چیلے چمچے جنہ دے وچوں بھی لے کر کے انسانہ دے وچوں بھی لے کر کے اے ہر
نبی دے نیک بندیاں نو گمراہ کرن واسطے اللہ اللہ یوحی بعضہم الی بعض اپنے ایک دوسرے دی طرف باتیں انکا کر دینے ایک دوسرے نو پھر کی کہندے نے نا زخرف القول غرورا سبز باغ دکھاندے نے جھوٹے وعدے معاہدے کردے نے دنیا دے لالچ دیندے نے دنیا دے مال دی ہرس تے لالچ یاد کرواندے نے اللہ ہو اللہ اللہ ایتھے بس نہیں اگلی گل سنو اے دے متعلق حقائق سن دے جاؤ نا چوتھی بات سن دے جاؤ کہ ایتھے بس نہیں کردا اے دھاکاں لا کر کے بیٹھا اے میری تیری عبادت نو برباد کرنا چاہندا اے ہاں اے اللہ دے حضور اللہ دی بندگی کرنے تو روکنے والا اللہ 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 کیونکہ میں اللہ دا قرآن پڑھنا نا ہن لآتی اللہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم اللہ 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 ایک ہی کہندا ہے نا اللہ جی میں انہاں دے اگیوں بھی آواں گا انہاں دے پچھوں بھی آواں گا انہاں دے سجیوں تے انہاں دے کھبیوں بھی آواں گا حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے اگے تو مراد اے دی آخرت دی اندر شک و شبہات پیدا کرنا اس جان مٹھا اگلا کس ڈٹھا ایویں دیاں گلاں کرنے والا اور پیچھے تو مراد اے دنیا دے معاملے دی اندر فریفتہ کرنے والا اور تیسری بات کہ سجی سائیڈ تو مراد دین دے بارے دی اندر شک و شبہات پیدا کرنے والا چوتھی بات کے والا گناہ دے معاملے دے اندر لت پت کر دینے والا گناہ نو مزین کر کے پیش کرنے والا اولاد دے معاملے دے اندر مال دے معاملے دے اندر بندے کولو گناہ کروا دینے والا اللہ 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 پنجویں گل سنتے جاؤ قیامت دے دن اے ہوئی شیطان جب اللہ دے دربار دے وچ حاضر ہوئے گا اللہ نے فرمایا نا اج شیطان دے حمیتی تے شیطان دے شیطان دے پیروکار بننے والے کل قیامت والے دن اے شیطان اللہ دے دربار دے اندر پیش ہو کر کے کہے گا وقال الشیطان لما قضی الامر شیطان کہے گا اللہ نے اپنا وعدہ پورا کر لیا ان اللہ وعدکم وعد الحق اللہ نے اپنا وعدہ سچا کر دکھایا نا ووعدتکم فاخلفتکم جیڑا میں تیرے نال وعدہ کیتا سی سبز باغ وکھاندا میں تے مکر گیا میں نہیں تینوں کچھ دینا ہن جا جتیاں کھا اللہ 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 معاف فرمائے یہ مکر جائے گا اللہ دا قرآن فرماندا ہے چھٹی بات چھویں بات شیطان دی حقیقت یہ ہے کہ شیطان دی اصل اندر فرما برداری کرنا اللہ دی نافرمانی اے حقیقت ہے اور اللہ دی نافرمانی کرنا اصل دے اندر شیطان دی تابعداری اور شیطان دی فرما برداری جڑا شیطان دی فرما برداری کردا اے دا مطلب او اللہ دی عبادت نہیں بلکہ شیطان دی عبادت کردا اے عبادت فرما برداری دے معنی اندر آندی ہے ہاں جی ہن شیطان ساڈے کولوں چاہندا کی اے شیطان ساڈے کولوں چاہندا کی اے آؤ ذرا سنیے اللہ تبارک و تعالی نے فرمایا جدو اندا اللہ نال مکالمہ ہویا نا اوتھے قیامت والے دن جدو اے دھتکاریا گیا اللہ دے دربار دے وچوں اللہ دے نال اے دا مکالمہ ہویا انہیں کیا انما یدعو حزبہ لیکونو من اصحاب السعیر اللہ جی میں اے چاہنا کہ میں تیرے بندیاں دے وچوں اپنے حمیتی بنا لواں تے نال جہنم اندر لے جا اے چاہندا جے ہاں اے تو بچنا جے آؤ ذرا ہن اگے جا کر کے سنیے اللہ دے قرآن اور جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین دے وچوں سنیے اے دیاں چالاں نے ہن اے دیاں کی نے چالاں بڑا بڑی توجہ نال ان بات سنن والی بات بڑے پوائنٹ تے پہنچ گئی کہ اے دیاں ان چالاں نے چالاں تو بچنا ہے چالاں کی نے سب تو پہلی بات کہ کمثل الشیطان اذ قال للانسان اکفر
مثال اس شخص دی، اس شیطان دی، شیطان دی طرح جڑا آ کر کے انسان نو کہندا ہے اے بندے اللہ نال کفر کر، اللہ دیاں نعمتاں نو جھٹلا دے، آئی چیز ہے اے رب نے کیوں بنائی ایویں، اے اللہ دا نال کفر، کفر دا معنی ہوندا ہے انکار کرنا، کفر دا کی معنی ہویا کردا ہے انکار کرنا، تے اللہ دی نعمت دا انکار کرنا کیا رب دے نال انکار دے مترادف نہیں؟ اللہ دی نعمت دا انکار کیتا جاندا ہے، اور اللہ تعالی نے فرمایا نا اے آ کر کے کی کہندا ہے انسان نو، اذ قال للانسان کفر، انسان کفر کر، فلما کفر جب انسان کفر کر گزرتا ہے نا، قال انی بری منک، یا کر کے کہندا ہے نا میں تیرے تو بری ہاں، کفر تے تو اپنی ذات واسطے کیتا ہے نا، میں کوئی تیرا امتی نہیں رہے گا، پھر کہندا ہے انی اخاف اللہ رب العالمین، میں تیرا رب العالمین کولوں ڈرنے والا، رب العالمین دے کولوں بڑا ہی خوف کرنے والا، سچا ہو جاندا ہے نا اپنی گلاں دے وچ آ کر کے، دوسری بات بندے نو شرک دے اندر مبتلا کردا ہے، اللہ تو علاوہ کسے اور در تے، کسے اور حجر قبر تے جھکا دینے والا، کسے اور چیز دے اگے اللہ تو علاوہ کسے اور کولوں نظر و نیاز کروا دینے والا، اللہ تو علاوہ کسے اور دے حضور اپنی بگڑیاں بنانے والا، عقیدہ بنا دینے والا، دبیاں نو تارنے والا، عقیدہ بنا دینے والا، اللہ دی ذات تو علاوہ کسے ہور ذات نو اپنا ساجی تے رہروا، اپنا مشکل کشا، اپنا حاجت روا، اپنا کرنیاں تے بھرنیاں والا تصور خیال کروا دینے والا، اے سب تو پہلی بات کہ بندے نو شرک و کفر دیاں اندھیریاں دے اندر جھونک دینے والا، دوسری بات اے ہے نا چالائیں ہویا کردیاں نے بندے دے اگے بندے دے گناہ نو مزین کر کے پیش کردا ہے، خوبصورت کر کے پیش کردا ہے، خیالی پلا پکا کر کے پیش کردا ہے، سبز باغ بنا کر کے دکھاندا ہے نا، اللہ اللہ اللہ، ایدی میں چھوٹی جی مثال دے کر کے اپنی بات نو اگے چلاواں گا نا، اما جان حوا علیہ السلام، حضرت آدم علیہ السلام جنت دے اندر اللہ دیاں نعمتاں دے اٹھاندے پے نا، ایک قریب ہویا آ کر کے کہندا ہے اللہ دا قرآن بولدا جے نا، آ کر کے کہندا ہے نا اللہ نے تہانوں اس کر کے اس درخت دے قریب آنے تو منع کیتا ہے، کتے تسی فرشتے نہ بن جاؤ، کتھے تسی فرشتے نہ بن جاؤ، کیسا جھوٹ بولیا، دوسری بات کی کہنا ہے کتھے تسی ابدی زندگی نہ پالو، تہاڈا مرنا ہی ختم ہو جائے گا، ابدی زندگی مل جائے گی، آب حیات پی لو گے تسی اگر اے درخت دے قریب، ہن وی مشہور ہے نا کہانیاں چ ملدا آب حیات دا تذکرہ، اے اوتھوں ملیا ہے، اوتھوں ہی نکلیا، اللہ اللہ اللہ، تیسری بات کہندا ہے نا کہ جنت دے اندر ہمیشہ ہمیش رہو گے، اگر اے پھل کھا لو گے، پھسا لیا سبز باغ دکھا لے، دکھا کر کے تے جدو اما جان نے اور بابا جان نے کھا لیا، اللہ تعالی نے جنت چ نکال دیتا، ہاں جی اس طرح کرتا جے، جھوٹ بولتا ہے، فراڈ کرتا ہے، آ کر کے اور چیزاں نو مسین کر کے پیش کرتا ہے، اللہ اللہ اللہ، تیسری بات سنو دی چال کی ہے، ایدی چال اللہ تعالی نے فرمایا قران پاک دے اندر، تیسری بات سنو، انما یرید الشیطان ان یوقع بینکم العداوہ والبغضاء في الخمر ويصدكم عن سبيل الله وعن الصلاة فهل أنتم منتهون، اے تیسری بات سن دے جاؤ نا کہ اے چاہندا اے اللہ دے بندیاں دے اندر میں شراب نو جوے نو عام کر دیاں، تے اے دے ذریعے لوگاں دے درمیان، نشیاں دے ذریعے، جوے دے ذریعے، گندیاں چیزاں دے ذریعے لوگاں دے درمیان نفرتاں تے دشمنیاں نو بدھا دیاں، کیونکہ وایا صدقکم عن ذکر اللہ، تاکہ اے لوگ اللہ دے ذکر تو رک جان، وعن الصلاة اور اللہ دی نماز تو رک جان،
یہ چاہتا ہے بندہ کہتا ہے جی میرے کپڑے نہیں صاف، میں ذرا طبیعت نہیں ٹھیک، میں نماز نہیں پڑھ سکتا، اور نشیاں نشیاں دی وجہ تو اللہ معاف فرمائے۔ اللہ جڑے لوگ یہو جیاں بیماریاں اندر مبتلا نے، اللہ انہاں دی جان چھڑا، اللہ تعالیٰ انہاں نوں نمازی بنا دے، اللہ انہاں نوں اپنے والا بنا دے۔ ہاں اسی دعا کرنے آ ساڈے ساڈے مسلمان انہاں لتاں اندر لگے ہوئے نے، اللہ تعالیٰ انہاں نوں معاف فرمائے اور اللہ انہاں نوں ہدایت نصیب فرمائے۔ اللہ ہو اللہ اللہ، کیونکہ اگے اگے گل سنو، گل مختصر کر دے جائیے، گلاں بڑیاں نے، وقت تھوڑا ہے تے اپا گل ذرا مختصر کر دے جائیے۔ چوتھی بات، ایتھے ہی بس نہیں، عداوتاں وی پواندا ہے، دشمنیاں وی پواندا ہے گندیاں چیزاں نال، شراباں نال، جمعیاں نال، تے پھر اگلی بات کہ اے بندے دی عبادت بھی خراب کردا جے، اے دی چال جے۔ ہاں جی، حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالی عنہ، میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے وچ حاضر ہوئے، آ کر کے عرض کردے نے، میں حدیث دا مفہوم بیان کردا پیاں، آ کر کے عرض کردے نے، اللہ جی، اللہ دے نبی جی، میں اپنی قرات اور نماز دے درمیان شیطان نو پانا، شیطان مینوں بلا دیندا ہے میں کتنی نماز پڑھی ہے، کتنی نہیں پڑھی، کتنی قرات کیتی ہے، کتنی قرات نہیں کیتی۔ اللہ دے نبی نے فرمایا، قال له خنزب، اے شیطان نو خنزب کیا جاندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا، خنزب اے کمینہ، اے ملعون، خنزب شیطان ہے جڑا بندے دی عبادت خراب کرن واسطے سپیشلی تیار کی تے بڑے فرشتان نے، ابلیس نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جدوں تیری نماز دے اندر خنزب آوے، لعین آوے، ایک کمینہ آوے، تو اعوذ باللہ من الشیطان الرجیم تین مرتبہ پڑھ کے اپنے دل والی سائٹ تے تذکارہ کر دیا کر، اللہ تیری او دے تو جان چھڑا دے گا، رب دے نال تیرا تعلق مضبوط ہو جائے گا۔ یہ بہت لمبی چوڑی بات سی اس پوائنٹ سے، لیکن اگے گل کریے۔ پنجویں بات کہ بندے نو تمناواں لیا کر کے، آرزواں لیا کر کے، امیداں تے خواہشات، ہرس تے لالچ دل دے اندر ابھار کر کے، بندے نو رب دی عبادت تو رب تو دور کرنے والا سورت نساء، کیڑی سورت؟ سورت النساء۔ اے دے اندر اللہ تبارک و تعالی نے اس لئین دی اس خصلت نو بیان فرمایا کہ اللہ دے حضور مکالمہ کردا کردا کی کہندا ہے نا، والا لنہم، اللہ جی میں تیرے بندیاں نو ضرور گمراہ کراں گا۔ اے جڑا لام شروع تے آ گیا، نون اگے سکیلا آ گیا، اے دا مطلب اے بندا ہے کہ ضرور بے ضرور میں ایڑی چوٹی دا زور لاواں گا تیرے بندیاں نو گمراہ کرنے دا، ایڑی چوٹی دا زور بھی مطلب کہ بڑے صاف جملے اندر کیا جا سکدا ہے کہ میں آخری حد تک جاواں، اے وی لفظ ٹھیک ہے نا، ذرا اچھا لفظ ہے، بھی آخری حد تک تیرے بندیاں نو گمراہ کرنے دی کوشش کراں گا۔ والا اذلنہم ولا امنیتنہم، دوسری بات نے کیتی، اللہ جی پہلی بات اذلنہم، میں انہاں نو ضرور بھی ضرور گمراہ کراں گا، ولا امنیتنہم، میں انہاں دیاں خواہشات، آرزواں، تمناواں، ہرس تے لالچ نو اجاگر کراں گا انہاں دے دل دے اندر۔ اللہ ہو اللہ اللہ، فلا یبتکن آذان الانعام، میں انہاں دے جانوراں نو تیرے نام تے علاوہ کسے ہور دے نام تے ذبح کروا دیاں گا، ہاں شرک بھی کروا دیاں گا۔ اگے فرمایا نا، ولا امرنہم، شیطان کہندا ہے میں، اللہ جی میں ضرور، ولا امرنہم، اللہ جی میں ضرور انہاں نوں حکم دواں گا، فلا یغیرن خلق اللہ، اللہ تیری بنائی ہوئی تخلیق دے اندر رد و بدل کر دین۔ اج کل آ نویں نویں منڈے عورتاں دی، لڑکیاں دی مشابہت کر دے، اے لڑکیاں، اے میڈیا دا شکار لڑکیاں، اے منڈیاں دی، لڑکیاں دی جڑی یہ مشابہت کر دے، اے اللہ دی بنائی ہوئی تخلیق، اللہ دی بنائی ہوئی تخلیق دے اندر اے تبدیلی ہے۔ اور اللہ معاف فرمائے، یورپ دا تے فلسفہ ہی عجیب ہے کہ بس کھاؤ پیو، یہ وہ موج مارو تے سومو تے فراں کرو تے یہ کرو تے وہ کرو، اللہ معاف فرمائے۔ اللہ تعالیٰ ساڈے معاشرے نو یورپ دے
فلسفے تو محفوظ فرمائے. گندا ترین فلسفہ اور گندے ترین ایجنڈے. اللہ دی قسمیں اے نہ سمجھو کہ میں آ گیا اتھے سٹیج تے تے میں با خبر نہیں, بے خبر نہیں, میں انہاں دی ایک ایک چال تو با خبر ہاں. الحمدللہ اللہ نے مینوں قرآن دی اور اپنے نبی دے فرمان والی نعمت دے نال اللہ نے مینوں مالا مال فرمایا ہے. میں انہاں دیاں چالاں وی سمجھنا دے انہاں دے ارادے وی سمجھنا. شیطان دے اے جڑے ایجنٹ نے انہاں دی میں ہر چیز سمجھنا. اے ساڈے مسلمان ملک دے اوتے جڑا مسلمان ملک بنیا لا الہ الا اللہ دی بنیاد تے محمد رسول اللہ دا تصور اس ملک دے اندر نظام ریاست دا چاہیے. لیکن انہاں نے انہاں دیاں چاپ لوسیاں دے اندر ساڈی ساری قوم نو غرق تے تباہ کر دتا. اللہ تعالی انہاں نو معاف فرمائے, سانو بھی معاف فرمائے. اللہ اس ملک دے اندر صحیح قرآن و سنت دا نفاذ فرمائے. اسی اپنی زندگی قرآن و حدیث دے مطابق گزاریے, اللہ تے او دے رسول دے فرامین دے مطابق گزاریے. اے جڑا نواں ایجنڈا نمبر 25 اقوام متحدہ دے اندر اے جڑا دنیا تے مسلط کرنا چاہندے ہیں, اسی مسلمان او دا اس ایجنڈے نو ریجیکٹ کرنے ہیں. اے 7 ارب آبادی نو کٹا کر کے 1 ارب آبادی کرنا چاہندے نے جڑی انہاں دی مننی. اللہ دی قسم اے ایجنڈا اقوام متحدہ دا کی چاہندے ہو؟ پھر اے شیطان دے ایجنڈے نے نا انسانیت نو قتل کرنا کدا ایجنڈا ہے؟ شیطان دا انسان دا انسانیت نو بچانے دے پیش کر دے. او تو دے واسطے پلان گا کر دیئے. اللہ تعالیٰ معاف فرمائے, انہاں کمینیاں نو ہدایت دے. اسی انہاں دی ہر چیز جاننے ہیں لیکن اسی کہنے ہیں اسی شریف لوگ, اسی شریف لوگ ہاں. سانو اپنے مذہب دے مطابق سانو اپنی زندگی گزارنے دی صحیح راستے ہموار کیتے جان, صحیح معاملہ کیتا جائے. ایہو جیاں پلان گا, ایہو جیاں سازشاں اے کافراں دیاں سازشاں مسلماناں دے اندر رائج نہیں ہو سکدی. اے ساڈا ایمان ہے انشاءاللہ اسی آخری حد تک لڑاں گے اللہ اللہ اللہ. پھر اگے سنو, وَمَن يَتَّخِذِ الشَّيْطَانُ وَلِيًّا مِّن دُونِ اللَّهِ فَقَدْ خَسِرَ خُسْرَانًا مُّبِينًا. اللہ اللہ اللہ. مالک الملک نے فرمایا جن نے شیطان نو اپنا دوست تے کارسا, اپنا راہبر تے رہنما, شیطان نو اپنا والی بنا لیا, شیطان نو اپنا دوست بنا لیا, او فَقَدْ خَسِرَ خُسْرَانًا مبینا. تے واضح گمرائی دے اندر ہے, او تے گھاٹے اندر چلا گیا, او نقصان اندر چلا گیا. اللہ نے تے اونوں اپنی عبادت کرن واسطے پیدا کیتا سی. او تے شیطان دیاں چاپ لوسیاں کر کر دنیا تو دباؤ. ہاں ایہو ہی دا ترجمہ بنے گا. اللہ اللہ اللہ. فرمایا یا ایدہم و یمنیہم. شیطان تانوں وعدے دیندا, شیطان تانوں وعدے دیندا ہے نا. و یمنیہم اور شیطان تانوں امیداں یاد دلاندا ہے. و يعدهم الشيطان إلا غرورا. شیطان دے وعدے تے شیطان دیاں باتاں دھوکے تو علاوہ کوئی چیز نہیں. فراڈ کردا جے تہاڈے نال. اللہ اللہ اللہ. گل نو آخر تے لے کر کے جائیے نا کہ مسلماناں دے اندر باہمی تعلقات خراب کرنا دا کام ہے نا. اللہ اللہ اللہ. اللہ تعالی نے اپنے قرآن اندر فرمایا وقل لعبادی یقول التی ہی اقرب. محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے ان بندیاں نو اپنے امتیاں نو فرما دیجئے. اللہ جی میں کی اعلان فرماواں؟ فرمایا کہو, فرماؤ فرماؤ انہاں نو اپنے آپ دے نال, اپنے دوستاں دے نال, اپنے ہمسایاں دے نال اچھے طریقے دے نال بات کریا کرن. کڈا پیارا گر دسیا سبحان اللہ. اپنے آپ دے نال اچھے طریقے دے نال بات کریا کرن. اپنے آپ تمراد اپنے ہمسائے وغیرہ, اپنا جٹ, اپنا قبیلہ, اپنا اپنی رشتہ داری, اپنی ہمسائیگی. فرمایا اچھے طریقے دے نال بات کریا کرن کیونکہ ان الشیطان یزغ بینہم. شیطان تے ہر وقت انہاں دی دھاک اندر لگیا رہندا ہے کہ کتھے مینوں کوئی پوائنٹ ملے میں انہاں دی آپس وچ لڑائی کراں, کتھے کوئی پوائنٹ ملے میں آپس اندر لڑائی کراواں. اے اللہ دے نبی نے حکم ارشاد فرمایا کہ کسے گل تے ایویں کان دھر کے کسے دے خلاف بات نہ کریا کرو. اے شیطان دیاں چالاں نے. اللہ اللہ اللہ. اگلی بات ستویں بات سنو کہ ایتھے ہی بس نہیں کردا, میرے تیرے بارے اندر شک و شبہات ہی بس نہیں, پھر اللہ دے بارے اندر شک و شبہات
جذبات پیدا کرن لگ پندا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے, اللہ دے نبی نے فرمایا اے شیطان اتنا کمینہ اتنا لعین ہے کہ آ جاندا ہے بندے کول آ کر کے کہندا ہے من خلق ھذا, من خلق کلا, اس چیز نو کس نے پیدا کیتا ہے؟ بندہ کہندا فلانے. من خلق کلا, اس چیز نو کس نے پیدا کیتا ہے؟ بندہ کہندا فلانے. تے فلان نو کس نے پیدا کیتا ہے؟ فلانے. فلان نو کس نے پیدا کیتا ہے؟ حتا کہ پوچھدا پوچھدا اے پوچھ لیندا ہے حتا یقول من خلق ربک, حتا کہ کہندا تیرے رب نو کس نے پیدا کیتا ہے؟ بندہ شک دے اندر پے جندا ہے, بندہ الٹ جندا ہے. ہر چیز نو جو کسے نے پیدا کیتا تے رب نو اللہ معاف فرمائے. میرے نبی نے فرمایا جدو اس طرح دی بات ذہن دے اندر دماغ دے اندر آئے تو کیا کر, اعوذ باللہ من الشیطان الرجیم. ہاں اعوذ باللہ پڑھیا کر, اپنی کھبی سائڈ تے تھتکارا ماریا کر دل والی سائڈ تے, اور کی کریا کر اے سوچ دل چو دماغ چو کٹ دیا کر, اے نہ سوچیا کر ماتا اللہ دے نال شرک کر لے, ماتا سارا کچھ ہی برباد ہو جائے. اللہ ہو اللہ اللہ. اگلی بات سنو, اٹھویں بات بڑی اہم اور بڑی ضروری بات ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو رات دا سایہ نظر آندا ہے مغرب دا ٹائم ہوندا ہے نا, اس وقت شیطان زمین تے پھیل جاندے نے اور اللہ دے بندیاں نوں نقصان پہنچانے دی کوشش کر دینے نا. تسی اس وقت کی کریا کرو, اپنے بچیاں نوں پکڑ کر کے اندر کر لیا کرو, بسم اللہ پڑھ کے اپنے دروازے بند کر لیا کرو, بسم اللہ پڑھ کے اپنے چراغ بجھا دیا کرو, بسم اللہ پڑھ کے اپنے مشکیزے برتنا دے اوتے کوئی چیز رکھ لیا کرو نا, کوئی چیز رکھ لیا کرو. اللہ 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 کہ شیطان او دے اندر کوئی وبا داخل نہ کر سکے, شیطان تواڈے بچیاں نوں نقصان نہ پہنچا سکے. اللہ اللہ اللہ. میں اگلی بات کرنا نا, وقت مکدا جاندا ہے نا, نویں بات سنتے جائیے نا کہ پھر بندہ جدو بستر تے آندا ہے بندے نو ڈرانے ڈرانے خواب وکھاندا ہے نا. میرے نبی نے فرمایا اللہ اللہ اللہ, آپ نے فرمایا الرؤیا الصالحۃ من اللہ, اچھا خواب اللہ تعالی دی طرف ہویا کردا ہے نا, اور برا خواب شیطان دی طرف ہویا کردا ہے. شیطان ستیاں وی دشمنی اندر باز نہیں جاندا, ایڈا کمینا دشمن ہے نا. اللہ اللہ اللہ. ایتھے بس نہیں نا, اگلی بات کردے جائیے نا. یہ بندہ جدو پیدا ہوندا ہے پیدائش دے وقت بچے نو آ کر کے انگلاں چبھوندا ہے دشمنی دے اندر, جویں بندہ کسے دا دشمنی ہویا بندہ نو ماردا ہے. اے جدو بندہ انسان دنیا دے اوتے تشریف لے کر کے آندا ہے پیدا ہوندا ہے دی پیدائش دا وقت آندا ہے نا. میرے نبی نے فرمایا ہر انسان دنیا تے آیا شیطان نے انگلاں دے نال اپنی دشمنی نال اونوں چوبا ماریا. ہاں شیطان نہیں جے باز آندا دشمنی تو. اگلی بات کریے نا کہ جدو بندہ غصے دی حالت اندر اپنی بی پی ہائی ہونے دی صورت دے اندر یا شوگر ہائی ہونے دی صورت دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کولے میرے نبی دے صحابی حضرت سلیمان بن سرار رضی اللہ سلیمان بن سرار رضی اللہ تعالی نو بیان فرمانے نے اللہ دے نبی دی خدمت اندر حاضر نا, دو بندے آپس اندر جھگڑا کردے پے نے لڑدے پے نے نا. میرے نبی نے فرمایا انی لاعلم کلمۃ لو قالھا ذهب عنہ. میرے نبی نے فرمایا میں انہاں نو ایک ایسا کلمہ دس سکنا اگر زبان تو ادا کرن تے انہاں دا غصہ چلا جائے گا. سبحان اللہ. او لڑدے پے جھگڑدے پے انہاں دیاں رگا پھلیاں ہویاں رنگ سرخ ہوئے ہوئے آپس اندر تو نہ بندیاں دے. میرے نبی نے فرمایا میں ایسا کلمہ لے کر کے آیا, ایسا کلمہ دس دینا, میں دس دینا تے اے پڑھ لین, اللہ انہاں دا غصہ دور فرما دے گا. سبحان اللہ. او کلمہ کیڑا ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم.
اعوذ باللہ پڑھ کے اللہ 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 ایویں چیز کریا کرو. اگلی بات اور آخری پوائنٹ سن دے جاؤنا کہ موسیقی دے ذریعے گانے دے ذریعے ڈھول تے نچار دے ذریعے یہ اللہ دے حضور بندیاں نو دور کرنا چاہندا ہے نا. مالک الملک دا قرآن بولیا واستفزز من استطعت منهم بصوتك واجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الاموال والاولاد. اللہ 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 مالک الملک نے فرمایا اے اپنے تیر چلاندا ہے کی کردا ہے قرآن پاک دے الفاظ نے اے کی کردا ہے اپنے تیر چلاندا ہے تے تیراں اے کمان دے وچ تیراں دی جگہ کی چیز پاندا ہے اللہ دی نافرمانی اے تیر دی جگہ کی پند ہے اللہ دی نافرمانی. موسیقی گانے گانیاں دے آلات موسیقی دے آلات اور پھر ایتھے بس نہیں واجلب علیہم بخیلک ورجلک وشارکم فی الاموال والاولاد اولاد دے بارے مال دے بارے انہاں چیزاں دے تیر پاپا کر کے دل دے اندر وسوسے عجیب عجیب لیا کر کے اے انساناں نو اے تیر مار. ہاں اے ایویں دے کم کردا ہے اللہ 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 ادھر تو بچنا ہے. اللہ تعالی نے فرمایا وعدہم نجائز نجائز وعدہ دیندا ہے نا فرمایا وما یعدہم الشیطان الا غرورا. اور یاد رکھ لو شیطان دے جڑے وعدے ہویا کردے دھوکا ہویا کردا ہے فساد ہویا کردا ہے لڑائی ہویا کردی ہے جھگڑے ہویا کردے نے نا. اللہ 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 ہن اے چیزاں تے سن لیاں شیطان بڑا ہے سن لیا بھی بڑا ہے بھی. ہاں اور میں اگلی بات سنان لگیا جو تو بات بڑی مزیدار. اللہ تعالیٰ نے فرمایا بہت پیاری بات قرآن پاک اندر پنجویں سپارے دے اندر فرمایا ان کید الشیطان شیطان دا جڑا مکر ہے نا شیطان دی جڑی بات ہے شیطان دی جڑی چال ہے کان ضعیفا کمزور ہے پاورفل نہیں. ہاں پاورفل نہیں کتنی پیاری بات ہے اے بڑا ہی کمزور ہے. اللہ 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 میں دو چیزاں بڑی دفعہ بیان کر چکیا شیطان دیاں دو خصلتاں ایک چال چل دے ایک خصلت دی کی ہے کہ چال چل دے دوسری خصلت یہ ہے جدو اللہ دا ذکر کیتا جاوے دوڑ جاندے دوسری تے غور کرنا انشاءاللہ. اللہ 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 ہن ایندے تو بچن دے طریقے ہاں جی ایندے تو بچن دے طریقے اے ہے نے کہ بندہ بندے نو چاہیدا ہے شیطان دے شر کولوں اللہ دی پناہ حاصل کرے. اے جملہ غلط ہے کہ شیطان دی پناہ جملہ ہاں جی پیارے بھائیو غلط ہے اس طرح نہ بولیا کرو. کیا کرو کہ اللہ دی پناہ شیطان دے شرطوں پناہ تے او ہوندی ہے نا بندہ کسے کول پناہ مانگدا ہے تے پناہ مانگ کے اودے کول آ جندا ہے کہندے نہیں میں شیطان دی پناہ مانگنا غلط العام ہے یہ غلط. حالانکہ بندے دے ذہن دے اندر بات اے نہیں شامل ہوندی لیکن بندہ بول بہت غلط رہا ہوندا کہنا چاہیدا ہے کہ میں اللہ دی پناہ حاصل کرنا چاہنا اللہ دی پناہ اندر آنا چاہنا شیطان لین دے شر کولوں شیطان دی خباثت کولوں میں اللہ دی پناہ اندر آنا چاہنا ہے. جملہ صحیح بولنا چاہیدا ہے. ماشاءاللہ ساڈے اکبر صاحب ماشاءاللہ تشریف لے آئے ماشاءاللہ اللہ تعالی انہاں دا عمرہ قبول فرمائے. اگلی بات سنو کہ دوسری بات کہ بندے نو چاہیدا ہے کہ اللہ دا ذکر کرے اور شیطان تو بچے اللہ دا ذکر کر کے ادھے بارے اندر بڑیاں تفصیلاں اور بڑیاں چیزاں کہ بندہ اللہ دا ذکر کرے. میں ایک چھوٹی جی بات کر کے بات نو آخر تے لے کر کے جانا نا. اللہ تبارک و تعالی نے حضرت یحییٰ بن زکریا علیہ السلام نو وحی فرمائی. ایک کوئی بات بیان کراں گا پانچ چیزاں بیان فرمائیاں لیکن ایک بیان کراں گا کہ حضرت یحییٰ بن زکریا نو اللہ تعالی نے فرمایا اپنی قوم نو بنی اسرائیل نو اکٹھیا کر کے میری بات بیان کرو. اللہ دے نبی حضرت یحییٰ نے ساری بنی اسرائیل نو اکٹھیا فرمایا فرما کر کے کیا کہ مینوں اللہ نے حکم ارشاد فرمایا کہ میں ان پانچ گلاں تے عمل کراں
تہانو بھی عمل کرنے دا حکم دیا سننے دا نہیں عمل کرنے سننے دا نہیں بلکہ عمل کرنے دا حکم دیا او پانچ گلاں چ پہلی گل کیڑی ہے نا کہ اللہ دا ذکر کر دے رو سبحان اللہ کڈی پیاری گل فرمایا جیڑا بندہ اللہ دا ذکر کرتا ہے نا او دی مثال اس طرح ہے نا کہ او دے پیچھے کوئی دشمن لگیا ہووے جو اپنے آپ نو کسے محفوظ قلعے دے اندر لے کر کے آ جائے دشمن تو بچ جائے اللہ دے ذکر دی مثال اے مثال ہے سبحان اللہ اے ذکر دی مثال اگلی بات سن دے جاؤ نا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اے دی تائید فرمائی اللہ دے نبی نے فرمایا جدو انسان اپنے بستر تے لیٹ دے شیطان اے دے تے تین اے دی گدی دے اندر تین گنڈا بن دیندا ہے تین گرا لگا دیندا ہے نا پہلی گرا بندہ جدو اٹھ کر کے اٹھدا ہے دعا پڑھدا ہے الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور یا اللہ دا نام لیندا ہے نا اللہ دی ایک گرا کھول دیندے نے وضو کردا ہے دی دوسری گرا کھل جاندی ہے نماز پڑھتا ہے اللہ دی تیسری گرا کھول دیندے نے بندے دے اوتے برکت برسنی شروع ہو جاندی ہے رحمتیں دا احاطہ کر لیندی ہے نا پورا دن حشاش بشاش رہندا ہے تھکاوٹے دے لاگیوں بھی نہیں آندی سبحان اللہ کڈی پیاری گل ہے اگلی بات میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی بندہ اپنے گھر دے اندر داخل ہوے تے بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کر کے داخل ہوے جدو کھانا کھاوے تے اللہ دا نام لے کر کے داخل ہوے نا شیطان ویکھدا ہے انہیں اللہ دا نام لے آئے نا اپنے چیلے چمچیاں نو کہندا ہے تہاڈے واسطے اس گھر دے راستے بند کر دتے گئے کھانا وی اس گھر چ تہانوں نہیں ملے گا نا کیونکہ انہیں اللہ دا نام لے لیا اللہ نے انہوں تحفظ فراہم کر دتا سبحان اللہ اللہ دے نام دے کتنے فائدے نے سبحان اللہ پھر تیسری بات سن دے جاؤ نا جس گھر دے اندر میرے نبی نے فرمایا لا تجعلوا بیوتکم مقابر اپنے گھرانو قبرستان نہ بناؤ اپنے گھرانو قبر خانے نہ بناؤ بلکہ دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کرو جدو تلاوتاں کرو گے اللہ دے چو شیطان نو بے دخل فرما دیں گے جس گھر دے اندر سورت بقرہ دی تلاوت ہوندی ہے اللہ دے اندر شیطان نو داخل نہیں ہون دیندا اگلی گل سن دے جاؤ نا میرے نبی نے فرمایا جس بستی دے اندر تین مسلمان آباد ہون او با جماعت نماز نہ پڑھن شیطان انہاں تے حاوی ہو جاندا ہے با جماعت نماز پڑھو جے با جماعت پڑھن والے نماز تے شیطان دا حملہ نہیں ہوندا کتنی بڑی بات ہے سبحان اللہ اگلی بات سن دے جاؤ نا بڑی لمبی حدیث میں مختصر کر کے بیان کیتی اگلی بات سنو جدو جمائی آوے باسی آوے باسی آندی نا ساڈے فیشن ہی بن گیا منہ کھولن دا او میڈیا تے جویں فلماں دے اندر ڈرامے اندر جویں آندا ہے اوویں فیشن کرن لگ پیندے نے مندے اللہ دے نبی نے فرمایا جدو شیطان جدو تہاڈے کسے بندے دے باسی آندی ہے جمائی آندی ہے نا تے شیطان ویکھدا ہے نا ذاک شیطان شیطان مذاق اڈاندا ہے اے ویکھ کیویں دا منہ بن گیا شیطان دشمن ہے نا تے ہمیشہ دشمن نو کوئی بھی پوائنٹ ملے کوئی چیز لبے او دے تو فائدہ اٹھاندا ہے شیطان نا زہاک شیطان شیطان او دے تے مذاق اڈاندا بڑا خوش ہوندا ہے تاڑیاں ماردا ہے واہ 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 کیویں دا منہ بنیا پیا اللہ دے نبی نے فرمایا نو منہ نو بند کرو اپنا ناک بند کرو منہ دے اگے ہاتھ رکھو جتنا ہو سکدا ہے نو روکو کیونکہ جڑی جمائی ہویا کردی شیطان دی طرف ہوندی ہے تاکہ بندے دے اندر سستی ہوے بندہ رب نو یاد نہ کرے اللہ ہو اللہ اللہ اگلی بات اور آخری بات جیڑیاں اوقات اندر دعاواں نے صبح شام دے اذکار نماز تو بعد دے اذکار سونے دے اذکار اٹھنے دے اذکار اور کھانا کھانے دے آداب اور اذکار اور ادے تو علاوہ گھر داخل ہونے دے کوئی چیز خریدنے دے اے دعاواں پڑھنیاں چاہیدیاں نے انہاں دعاواں دا مطلب اے ہے کہ بندہ جدو اے دعاواں پڑھدا ہے تے پھر اللہ تبارک و تعالی اس دعا دی بدلے اندر میرے نبی نے فرمایا ہدیتا و کفیتا میرے نبی نے فرمایا کہ جدو بندہ دعاواں پڑھدا ہے پھر اوپروں آواز آندی ہے تینوں اللہ نے سیدھا رستہ دکھا دیتا اللہ تیرے واسطے کافی ہو گیا اللہ نے تینوں شیطان دے شر تو بچا لیا سبحان اللہ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو یہ دعاواں سیکھنے دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ سانو پڑھنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین